رحمت کتاب دے چینل یوٹیوب جس مقام وصال میں اس وقت تلاوت کیتا ہے، یزدان شہید پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 22واں سپارہ، سپارے دا رکوع پہلا، سورت دا نام سورہ احزاب، سورت دا رکوع چوتھا۔ اللہ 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 والو، اج دے اس عظیم الشان مبارک اور مقدس پروگرام دے اندر میرے ذمے صدیقہ کائنات مخدومہ کائنات سیدہ ام المومنین جناب عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالی عنہا دے فضائل و مناقب محاسن و مدارج اور اونا دے خصائل و منازل دا عنوان لگایا گیا ہے۔ انشاءاللہ الرحمن آج میں بلا تمہید اپنے مضمون دا آغاز کردیاں ہویاں راج کئی اسٹیشن آؤں گے، چھوٹیاں چھوٹیاں بریکاں ماردہ ماردہ نکے نکے سٹاپ کردہ کردہ اپنی منزل مقصود تک پہنچن دی کوشش کرانگا۔ اللہ نو منظور ہویا آج دودھ دودھ ہو جائے گا، پانی پانی ہو جائے۔ اور نال میں آغاز وچ وعدہ کرنا کہ انشاءاللہ الرحمن جنیاں توانوں اور آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین نو تھوک دے حساب نہ پچھلے سارے مہینے چ گالیاں پئیاں نے، انشاءاللہ میں اودوں ود کے قرآن دیاں ایتاں سناواں۔ انہاں گالیاں دی نجاست تو ہو جائے گی،
کتاب و سنت دا می وسے گا اور اس باران رحمت دے روڑ وچ یہ ساریاں نجاستاں رڑ جان گیاں اور شان صحابہ دا مطلب بالکل صاف تے شفاف نظر آئے گا، ساریاں بدلیاں اٹھ جان گیاں اور صدیقہ کائنات مخدومہ جہاں تے محبوبہ پیغمبر زمان جناب ام المومنین عائشہ صدیقہ طاہرہ طیبہ عالمہ فاضلہ زاہدہ عابدہ فقیہہ محدثہ اور آمنہ دے لال دی محبوبہ انہاں دی عظمت دا چاند تے سورج انشاءاللہ العزیز اپنی پوری آب و تاب نال جویں طلوع آ رہا طلوع ہی رہے گا اور دنیا دی کوئی طاقت انہوں گہنا نہیں سکے۔ میں آج موقع تے وقت دی مناسبت دی وجہ تو سیدہ اماں جی عائشہ صدیقہ گج وج کے کہو نا رضی اللہ تعالی عنہا، سستی بھی لے جائے تے پالا بھی تہاڈا لے جائے تے ذرا محفل وچ گرمی گرمی آ جائے، انہاں دی سیرت تے عظمت نو دو پہلوਆਂ چ اج تقسیم کرنا۔ سیال کوٹیو ذرا دھیان فرمایا جے اور ٹیپ ریکارڈاں والیو، میں خطاب دے بعد چلے جانا تے ایک کوئی پتہ نہیں میرے جان بعد ڈی سی نے پھر نہیں کتے پابندی لا دینی، اس واسطے اج دے خطاب نو صحیح طرح ریکارڈ کر کے میرے جان دے بعد گلی گلی نگری نگری بستی بستی کوچا کوچا پہنچان دی کوشش کرنا تاکہ عظمت صدیقہ دا غلغلہ مچ جائے اور مسلک اہل حدیث دا ڈنکا کھڑک جائے۔ ایک پہلو تے میں یہ بیان کرانگا کہ کیا امہات المومنین عموماً ازواج النبی عموماً اور سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا خصوصاً کیا اے اہل بیت وچ بھی شامل ہیں کہ نہیں؟ تے دوسرا پہلو میں یہ بیان کرانگا کہ صدیقہ کائنات اور مخدومہ جہاں انہاں دے خدا دے نزدیکی فضائل نے تے مصطفیٰ دے نزدیکی فضائل، خدا دے ہاں کی عظمت تے جناب مصطفیٰ علیہ السلام دے ہاں کی عظمت لا دو ہی گلاں اج بیان کرنیاں نے۔ اللہ میری حاضری تساں تمام احباب دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے، کوئی میرے سامنے اٹھن بیٹھن دی کوشش نہ کرے، انج نہیں میں چل سکاں گا، تد ہی اپنی تقریر دا تسلسل قائم رکھ سکاں گا کہ پوری دل جمی مکمل توجہ کامل انہماک
اور پورے استغراق نال اج رب دا قرآن سنو تے صاحب قرآن دا فرمان سنو تے اما جی عائشہ صدیقہ دی شان سنو۔ میرے بھائی جتھوں تک تعلق ہے عرف عام دا، میں اجے کوئی نقل نہیں پیش کر لگا تے نص نہیں پیش کر لگا، کتاب و سنت دی کوئی دلیل نہیں تواڈے سامنے رکھن لگا۔ عام میری تے تواڈی اصطلاح دے اندر ایک دوست اپنے دوست نو ملدا ہے، یار اپنے یار نو ملدا ہے، عزیز اپنے عزیز نو ملدا ہے، مہمان اپنے میزبان نو ملدا ہے تے پوچھدا ہے جناب دسو گھر والیاں دا کی حال ہے؟ کی پوچھدا ہے گھر والیاں دا؟ دسو جی گھر والیاں دا کی حال ہے؟ دے اہل ایمان آئے ہو تے اہل انصاف دی دنیا ہے، مینوں ہن انصاف نہ جواب دیا دے کہ جدوں دوست نو پوچھدا سناؤ گھر والیاں دا کی حال ہے، او دے وچ بیوی نہیں ہوندی؟ بول صحیح، بولو تے صحیح، میرے سامنے ذرا کھڑک کے رہا جے، او دے وچ بیوی مراد پہلو ہوندی ہے، بتبا اولاد ہوندی ہے، تے جنوں آنے ہیں نا اسی سناؤ جی گھر والیاں دا کی حال ہے، ایک گھر والے اردو نے یا پنجابی نے، اے جنوں اردو پنجابی جسی آنے نا گھر والے، عربی وچ تے قرآن وچ انہوں اہل بیت آندے نے۔ کی آندے نے؟ ایڈی سیدھی گل ہے، اللہ انہاں دے ذہناں چ اج اپنا قرآن اتار دے۔ کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں پان آئے، کوئی تبرے دین نہیں آئے، کوئی کیچڑ اچھالن نہیں آئے، ڈی سی دا وضو توڑن نہیں آئے، انتظامیہ نو پریشان کرن نہیں آئے، سدھی سدھی گل ہے۔ میرا مسئلہ کی کوئی پیچدار نہیں تے کوئی ولا والا نہیں، میرے بھائی گل سدھی بھی بڑی ہے، سچی بھی بڑی ہے، اللہ ذوالجلال دی قسمیں تے سچی بھی بڑی۔ اے جنوں اردو پنجابی چاہنا نا گھر والے، انہوں قرآن دی لغت وچ اہل بیت آندے نہیں، تے ہن ذرا قرآن سنتے جی کردا دے بولو سنو، یزدانی قرآن دے دریا بہائے گا، قسمت والے نے جڑے غسل کرنگے غوطہ زنیاں کرنگے تے میرے بھائی اپنے قسمت تے رون گے تے وقت دے دکھتے تر جانگے۔ سن لو نا، اے ثابت کرانگا گھر چ ہووے نہ ہووے، بیٹی ہووے نہ ہووے، نواسا ہووے نہ ہووے، نواسی ہووے نہ ہووے، کوئی داماد ہووے نہ ہووے، میرے بھائی کلی بیوی ہووے تے قرآن کلی بیوی نو اہل بیت کہندا۔ قرآن سنتے جی کرتا دے سپارا نکل آیا، ویکھو جھٹپٹی 12واں تے سورت دا نام ہے سورت ہود۔ اللہ میں تیرے قرآن تو سارا جہان کول گماواں، سن لا نا ذرا، اپنے کلیجے ٹھار لے، اج قرآن دے عطر نال اپنے دماغ معطر کر لے۔ آواز آندی ہے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط
السجود وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب قالت يا ويلتى ألد وأنا عجوز وهذا بعلي شيخا إن هذا لشيء عجيب قالوا أتعجبين من أمر الله ہن ذرا دھیان کر لیا جے قالوا أتعجبين من أمر الله رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت رحمت ذرا سبحان اللہ دی چھل پہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت ادھر والیا اہل البیت سامنے والیا اہل البیت اور کھبے پاسے والیا اہل البیت پل تے کھلون والیا اہل البیت امام واڑے والیا اہل البیت حجرے والیا اہل البیت انہ حمید مجید محمد الرسول اللہ کو نا محمد الرسول اللہ اے بڑے بڑے رنگ دے لوگ آندے نے میرے بھائی ہر ایک نو اپنا اپنا رنگ چڑھے ہے نا تے تسی نہ گھبرایا کرو اور نعرہ رسالت محمد الرسول اللہ میرے بھائی نعرہ رسالت یا رسول اللہ کی ہویا کیڑا یا رسول اللہ اوے آدم بھی رسول اللہ نے نوح بھی رسول اللہ نے میرے بھائی ابراہیم بھی رسول اللہ نے توجہ میرے بھائی خاموش ابراہیم بھی رسول اللہ نے اسماعیل بھی رسول اللہ نے موسیٰ بھی رسول اللہ نے یوسف تے یعقوب بھی رسول اللہ نے اے نرا یا رسول اللہ کہیں گا تے کیڑا رسول اللہ اے نعرہ رسالت محمد الرسول اللہ کہیں گا لوکاں نو پتہ لگے گا کہ ساڈا رسول ہے تے آمنہ دا نام ہے پروانے ہو میں دس ایریا سن لو آن والے آئے ابراہیم توجہ میرے پاس کوئی بھائی خاموش رہو تسی آپ پریشان کر دیو ہاں جی آن والے آ گئے ابراہیم علیہ السلام بیٹھے نے تے آ گئے مہمانہ دی شکل چ آ گئے اور نہ سمجھیا پرونے آئے نے تے پوچھیا نہیں گھر جا کے بچھڑا سی باقیتا پنیا تلیا پلیٹاں وچ پایا تے لیا کے مہماناں دے اگے ٹکایا تے مہمان کھاندے ہی نہیں مہمان کھاندے ہی اور تانوں تے کھوایا تسی تے بولو کنیاں کو دے گا پکائیاں ساڈی ہاں تسی تے بولو تہاڈی آواز ہی نکلدی کتھے گیا ملک اعجاز تے ملک حسن انہاں نوں کھوا کے بٹھایا کرو میرے سامنے اور مہمان کھاندے ہی نہیں انہاں آکھیا یہ مہمان ویکھن نوں بڑے بھلے من سجاتے نے کھانا نہیں کھاندے کھورے کیڑی نیت آئے نے کوئی مینوں نقصان ہی نہیں پہنچان آئے تے آ جے قرآن اللہ آندے نے وَأَوْجَسَ اپنے دل وچ ڈر گئے اپنے جی وچ پریشان ہو گئے یہ بن کی لگا میں کھانا پکایا وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً گھبرا گیا نبی تے او آندے نے اوے اللہ دیا خلیلہ اصل گل ہے تو سانو پہچان نہیں سکیا تو سانو جان نہیں سکیا اسی روٹیاں راٹیاں کھان والے نہیں
کو سیال کوٹ دے جمعراتی ملوانے تھوڑے ہیں اسی کھان پین نہیں آئے نہ کھانے پینے ہیں اے مولوی نوری بھی کہلواندا تے کھائی بھی جاندا نورانی بھی کہلوائی جاندا تے پلیٹاں دیاں پلیٹاں داڑھی بھی جاندا اسی ویلا کھاندے پیندے نہیں کیوں نوری ہیں کیوں اسی نوری ہیں نوری کھاندے پیندے نہیں ہوندے میرے بھائی تے تو نہ گھبرا نہ ڈر اسی نہ تینوں نقصان پہنچانا آئے ہیں نہ روٹیاں کھانا آئے ہیں دو کمہ واسطے آج جائے ہیں اسی تینوں بیٹے دی بشارت دینا آئے ہیں تے قوم لوط عذاب لے کے آئے ہیں اے دو گلہ کرنا آئے ہیں کی اندے نے لا تخف انا ارسلنا الى قوم لوط تے ادھر نا بی بی سائرہ رضی اللہ تعالی عنہا کھڑیاں نے وامرأت قائمۃ فضاحکت فبشرناہا بإسحاق ومن وراء إسحاق یعقوب آکھیا پتر ہونا ہے تے بی بی جی کی فرماندیاں نے اماں جی کی آندیاں نے قالت یا ویلتا ہائے ہائے قالت یا ویلتا آلد وانا عجوز وہذا بالی شیخا ان ہذا لشیء عجیب اے کہن والے ہو پتر ہوئے گا کیویں ہوئے گا میں بڈھیاں لک میرا چک گیا ہے وہذا بالی شیخا اے میرا خامند سر دا سائیں ہے اے بھی بڈھا ہو گیا ہے سر چٹا ہویا ہے ویلے ننگ گئے نے رتاں بیت گئیاں نے ان ھذا لشیء عجیب اے تے گالی بڑی عجیب ہے عقل نہیں پئی مندی تے او کی آندے نے قالوا اتعجبین من امر اللہ واہ ربا میں قربان جاواں تیریاں قدرتاں تو قالوا اتعجبین من امر اللہ نی سائرہ رب دے فیصلے اگے تعجب پہ کرنی ہے رحمت اللہ علیکم رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت اے سائرہ تواڈے تے اللہ دی رحمت ہوے تے برکتاں ہون اہل البیت اہل البیت اے سائرہ اہل البیت اے گھر والے تواڈے تے رب دیاں رحمتاں ہون تے برکتاں ہون او مینوں اس کتاب دے اتارن والے دی قسمی اس اہل بیت تو مراد نہ نواسی نہ نواس ہے نہ بیٹا ہے نہ بیٹی ہے کلی حضرت ابراہیم نبی دی بیوی سائرہ ہے دیکھ لے اجے سمجھ نہیں آئی میں سمجھاتا جاواں تے اگا چلدا جاواں میرے بھائی ایک میں یہ بھی مسئلہ ایتھے تواڈے کو پوچھنا ہے تے پھر اگے چلنا ہے کہ ابراہیم علیہ السلام نو فرشتیاں دا پتہ لگا بولو لگا تے تواڈے مولویاں نو 14 طبق روشن تواڈے ولیاں نو 14 بھنگ پی پی کے اچھا جی ایتھوں دا ایک مولوی آندا اوے ولیاں نو سب کچھ پتا ہوندا تے میں ایک گل پوچھاں کہ نا پوچھاں یارو 3.5 سال ہو گئے نے اسلم قریشی گواچا کہ نہیں کیڑے شہر دا ہو
کوئی جے زندہ نہیں تے مویا بھی ہے کہ نہیں؟ اے میں ہی مویا پہ آندا، انہاں دا تے کدی مویا ہی، انہاں دا تے کدی کو مویا ہی اور کوئی ولی نہیں زندہ مویا جیڑا دسے اسلم قریشی کتھے وے۔ چل جے سیال کوٹ وچ کوئی نہیں تے گجراں والے تر چلنے ہاں، جے گجراں والے کوئی نہیں لاہور تر جانے ہاں، جے لاہور کوئی نہیں تے کراچی تر جانے ہاں، تے کراچی کوئی نہیں تے پشاور تر جانے ہاں۔ اور کوئی ایسا ولی کوئی زندہ مویا وکھا نا جیڑا اسلم قریشی دا پتہ دے دے وے۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا اے سب فراد ہے، سب جھوٹ ہے، سچا مسئلہ کہتے ہیں حدیث دا سچا۔ ساڈے اتھے کہندا ہے اے 100 روپیہ دیو میں ٹیوا لا کے دسنا، تے او جلانی آندا سی میں 50,000 روپیہ دینا اسلم قریشی دا پتہ لے کے۔ او صہیب قریشی بیچارا او دا بیٹا او دیاں بچیاں یتیم انتظار وچ نے رو رہیاں نے، ابا جی کتے ادھروں نہ آ جان، کتے ایس ویلے بوا نہ کھڑک پوے، یا تے اے ولی انہاں دے جھوٹے جے تے جے سچے نے تے انہاں دے ٹھڈ وچوں اسلم قریشی کڈنا پے گا۔ میرے بھائی اللہ دے نبی نو فرشتیاں دا پتہ نہیں لگا۔ نمبر 2 کلی بیوی تے لفظ اہل بیت استعمال کیتا ہے۔ اجے نہیں جے سمجھ آئی تے آؤ میرے پیچھے پیچھے تریا، یہ سپارہ 12واں نا ہن نکل آیا جے سن لو۔ اے سورت دا نام ہے سورہ قصص تے سپارہ نکل آیا 20۔ آواز آندی ہے وا اوحینا الی ام موسیٰ ان ارضعیہ فاذا خفت علیہ فالقیہ فی الیم ولا تخافی ولا تحزنی انا رادوہ الیک وجاعلوہ من المرسلین۔ اے ام موسیٰ جی جی میرے رب جی تینوں پتر دیتا ہے، دودھ پلائی جا، اکھاں ٹھاری جا، تے جے بہتا خطرہ جلاداں دا سمجھیں گی ایک صندوق وچ پتر نو بند کر کے پانی وچ روڑ دیں۔ اللہ جے جلاداں کولوں بچ گیا تے پانی چ ڈب جائے گا، رڑ جائے گا، میرے ہاتھ کی آئے گا۔ فرمایا ولا تخافی ولا تحزنی ولا تخافی، اپنا بھی خوف نہ کھائی، ولا تحزنی، پتر دا غم بھی نہ کھائی، انا رادوہ الیک، جے پانی وچ روڑ دیویں گی ایدیاں چھلاں تے ٹھلاں دور تیرے کو لے کے نہیں جان گیاں بلکہ تیری گود وچ لے کے آن گیاں۔ انا رادوہ الیک وجعلوہ من المرسلین۔ خطرہ سمجھیا نا بہتا کہ ہن پتر بچ نہیں سکدا، صندوق لیا میرے وال ویکھیا جی اللہ جنہاں دی اولاد نہیں نیک اولاد عطا فرما، جنہاں بہناں تے ویر نہیں نیک ویر نصیب فرما، تے اللہ اولاداں والیاں دیاں اولاداں دی حفاظت فرما۔ سبحان اللہ سبحان اللہ، تک لینا ذرا ویکھ لا رب دیاں قدرتاں نے، خدا دیاں شاناں نے اور اللہ دیاں حفاظتاں نے، ذرا منظر ویکھ لے تے میرے بھائی ذرا یہ داستان سن لے۔ اللہ فرماندے نے ذرا اینو روڑ دے، صندوق لیا وچ بند کیتا تے بند کر کے نا تے لے کے تے تر پئی تے نال دھی نو لے لیا، موسیٰ علیہ السلام دی بہن نو لے لیا تے ماں دی ہے نی میری یہ بیٹی ہے میرے موسیٰ دیے پینے، صندوق روڑ دیتا تے تیے پیچھے پیچھے لگی جا، پولے پولے پیر توری جا تے اوپری اوپری بن کے لگی جا، کوئی تینوں پہچانے بھی نہ۔ کتھے لکھیا وَقَالَتْ لِأُخْتِهِ قُصِّيَ فَبَصُرَتْ بِهِ عَنْ جُنُبٍ وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اے بہن ویر
دے مگر مگر لگی جاندی ہے صندوق رڑدا رڑدا جا رہا تردا تردا جا رہا ہے اگوں اس پاسے پہ گیا فرعون دے محل نے باغیچے نے وچ اما جی آسیہ رضی اللہ تعالی عنہا چہل پہل کر رہی نے لونڈیاں نال نے غلام نال نے تے صندوق رڑدا آ رہا ویکھیا تے اونوں کڈایا باہر کڈا کے تے کھلایا او جدوں کھلایا اس صندوق وچوں ایک ایسا بچہ نظر آیا جدا مکھڑا چن نالوں سونا جدوں ویکھیا نا ایڈا سونا بچہ نکل آیا تے ایندی اولاد کوئی نہیں سی بولو رب دی اولاد اے فرعون خدا دی اولاد کوئی نہیں سی میرے بھائی آندھی ہے بیگم آندھی ہے قرۃ عین لی ولگ لا تقتلوا عسى ان ينفعنا او نتخذه ولدا وهم لا يشعرون اے فرعون جی میرے سر دے سائیں جی بچہ بڑا سونا اینو قتل نہیں کرنا اے چنگا بیگم جی قتل نہیں او یہ جڑے صاحب ہوندے نے بیگماں دے آکھے بڑے لگدے اے چنگا جی پھر جویں تسی آندے ہو قتل کر دے اچھا جی پھر ہن بچہ تے روندا پیا اینو بھوک لگی ہے پیاس لگی ہے تے پھر دائی کسے دا انتظام کر لئیے اعلان ہو جاندا دائیاں آ جان ادھروں بھی آ رہی نے ادھروں آ رہی ہیں لیندیوں آ رہی نے چڑھدیوں آ رہی نے ہر دائی دی تمنا ہے کہ میری چھاتی دا انتخاب جے ہو گیا تے پھر شاہی خزانے چ وظیفہ لگ جائے گا میرے بھائی آندیاں نے پیار کردیاں نے چمدیاں نے چٹ دیندیاں نے سینے نہ لاندیاں نے چھاتی نہ لاندیاں نے آواز آندی ہے جبریل جی جی رب جی جلدی جاؤ نا میرے موسیٰ دا منہ پھڑ کے موڑ دیو دودھ نہیں پین دینا ربا گل کی ہے موسیٰ نو تے بھوک لگی ہے پیاس لگی ہے فرمایا میں کسے دائی دا دودھ نہیں پین دینا اس واسطے کہ میں موسیٰ دی ماں نال وعدہ کر لیا دودھ پیوے گا تے تیرا پیوے گا گل ذرا ہنٹی سن لو یہ دودھ کسے دا نہیں پیندے تے جیڑی ہے نا موسیٰ علیہ السلام دی بہن اے بھی مگر تر گئی ہے تے ویندی ہے تے ہن آندی ہے اے گھر والیو اس بچے نے دودھ کسے دا نہیں پیتا دائیاں نے زور مار لیا جے مینوں اجازت دیو تے ایک دائی دی دس میں بھی پانی ہاں لا گل بن لگی ہن اے میں نہ ایک دائی سد کے لے آواں اما جی آندی نے جا چھتی لیا اما جی آسیہ فرماندی نے جا جلدی لیا تے دوڑی دوڑی گھر آ جاندی ہے سن لینا ذرا قرآن تے ہائے ہائے آندی کی ہے وحرمنا علیہ المراضع من قبل فقالت هل ادلکم علی اہل بیت علی اہل اور سارے پڑھ لو سارے علی اہل فقالت هل ادلکم علی اہل بیت علی اہل بیت یکفلونہ لکم وہم لہ ناصحون ایک گھر والے ہو میں ایک اہل بیت دی دس پانی ہاں دس کنے وہ نواسے نواسیاں سن اور دس دے صحیح کنے دماد سن کنے پوترے پوتریاں سن کلی بی بی بولو کلی بولو بی بی ہو کلی بی بی ایک کوئی بی بی ہے تے قرآن آندا ہائے حل ادلکم علی اہل بیت پتہ لگا کوئی جی ہووے گھر وچ نہ ہووے اور کلی بیوی اتے قرآن نے لفظ اہل بیت استعمال کیتا اجے بھی نہیں سمجھے یہ لفظ اہل جڑا نا اہل یہ کلی بیوی تے استعمال ہوندا ہے سن میں تھوڑی جی تینوں سیر ہور نہ کراواں ایک پھل ہور نہ سنگا دیاں ایک کلی تیرے قریب ہور نہ لے آواں سن لے اے میاں بیوی تر پے نے مدین وچوں کتھوں
مدین چو تر پیندے نے پالا لگا ہے رات سردی دیے ٹھٹھر دینے پے کم دینے پے تے کول کمبل کوئی نہیں کول جلا کوئی نہیں تے کول موٹا کپڑا کوئی نہیں دوروں اگ بلدی نظر آئی پہاڑی ہوتے تے جناب موسیٰ علیہ السلام فرماندے نے ہائے صدقے جاواں نی میری گھر والیے نی میری گھر والیے ایتھے کھلو ذرا او اگ بلدی ہے میں چلیاں لیاؤنا وا ایتھے لیا کے بالاں گے تے دوویں جی سیکاں گے ایتھے آندے ہن کی نے قرآن سن لا ذرا قرآن سن لے گا تے کسے نتیجے تے پہنچے گا اللہ فرماندے نے فلما قضا موسیٰ الاجل وسارا بأہلہ وسارا بے اہلہی اوے وسارا بے اہل ایک کلی بیوی نو اہل آندا ہی پیا قرآن وسارا بے اہلہی آنس من جانب طور نارا قالا لأہلہم قصوا انی آنست نارا لعلی آتیکم منہا بخبر او جذوۃ من النار لعلکم تصطلون میری گھر والی ہے ایتھے کھلو میں جا کے اگ لے آواں سیکاں اور میرے بھائی پتہ لگا کہ کلی بیوی تے لفظ اہل بھی استعمال ہوا کلی بیوی تے لفظ اہل بیت بھی استعمال ہوا ہے اور مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے جیڑا قرآن دے 22 سپارے تے لفظ اہل بیت استعمال ہویا ہے او دے چوں اصل مراد نبی دیاں بیویاں نے بتوا نبی دے نواسے نواسیاں بھی ہو سکدیاں نے کیونکہ میرے پیغمبر نے دعا کر کے انہاں نوں وچ شامل کیتا ہے اپنے دوواں حسن تے حسین نو اپنی بیٹی فاطمہ نو اپنے علی مرتضیٰ نو دعا کر کے شامل کیتا ہے معلوم ہوندا شامل نہیں سن تاد نبی نو دعا دی ضرورت پیش آئی ہے تے نالے قرآن دا سیاق و سباق دسدا ہے قرآن دا اگا پچھا ہے دسدا ہے آ ذرا رل مل کے قرآن سن لئیے تے پڑھ لئیے آواز آندی ہے وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا قرآن سنتے جی نہیں جے کردا لوگ تے پٹ دے شرم نہیں کردے اور تسی قرآن تے سبحان اللہ کہہ دے ہو انج چھل پہ جائے کہ میرے بھائی امام واڑیاں تک آواز تہاڈی سبحان اللہ دی چلی ہے آواز آندی ہے پئی اللہ فرماندے نے یا نساء النبی آکھو سبحان اللہ ویکھو نسبت کدھر یا نساء النبی اے نبی دیو بیویو اے نبی دیو کدی کمال نسبت ہے تے تیرا تے مذہبی نسبت ہے اور پلیا مانسا تیرا تے مذہبی نسبتی بنیاد تے وے اے آ کی ہے اسے رنگ دا ہی ہوندا نا کپڑا پایا اے گھوڑا ہے حضرت حسین آخو رضی اللہ تعالی اے دے اتے نہیں چڑھنا اے دے تھلیوں نگڑ بلے امام دینا اے دے اتے نہیں چڑھنا اے دے کاری صاحب میر صاحب میں پوچھے اس گھوڑے دا کیوں اتنا احترام کردا آندا گھوڑا حسین آندا گھوڑا یار میں پیار نہیں پوچھنا میں محبت نہ پوچھنا میں انصاف نہ پوچھنا کہ حضرت حسین دے گھوڑے دا احترام کرنا نبی دیاں بیویاں نو گالیاں کرنا اور گھوڑے حسین دا احترام کرنا
نبی دی بیوی نو تبرہ کرنا، حسین دے گھوڑے دا ادب کرنا، نبی دی بیوی نو گالیاں کرنا، حسین دے گھوڑے دا احترام کرنا، نبی دیاں بیویاں تے حملے کرنا، حسین دے گھوڑے دا ادب کرنا، ازواج مطہرات تے لعن طعن کرنا، کعبہ دے رب دی قسم امن بحال رہے یا خراب رہے، آکھ دے اہل حدیث انہاں زباناں نو گتیاں چوں کڈ دین گے جو نبی دیاں بیویاں تے چلن گیاں، یا او زباناں نہیں رہن گیاں یا کن نہیں رہن گے۔ اہل حدیث دی اجازت دین گے، گج کے بولو دین گے، یا وہ زبان رہے گی یا سننے والے کن رہیں گے۔ ایک پاسے گھوڑے دا احترام، ایک پاسے نبی دیاں بیویاں نو تبرہ۔ ساڈے نال گل کر جی ادب گھوڑے دا کرنا، نبی دی نسبت دا بھی کر۔ یا نساء النبی دیا سروس چینل قرآن، یوٹیوب تے چل میں تیری شان تو صدقے، تیرے انداز تو صدقے، تیرے اسلوب تو صدقے۔ یزدانی شہید میڈیا سروس یا نساء النبی، آخو سبحان قاری صاحب گل نسبت دی ہے، اور بولو گل میرے وال ذرا ویکھو نا، ایک کاغذ تساں پھڑیا سی، میرے وال ویکھو، ایک کاغذ، ایک کاغذ ہے جدے تے اشتہار چھپیا، مجاہد صاحب ایک کاغذ ہے جدے تے نوائے وقت چھپتا ہے، ایک کاغذ ہے جدے تے جنگ اخبار چھپتا ہے، ایک کاغذ ہے جدے اتے مشرق اخبار چھپتا ہے، ایک کاغذ ہے جدیاں پڑیاں بنتیاں نے، لفافے بنتے نے، ایک کاغذ ہے جدے تے حساب لکھیا جاندا ہے، الجبرا لکھیا جاندا ہے، سائنس لکھی جاندی ہے، اور صدقے جاواں ایک کاغذ آئے جدے تے قرآن لکھیا جاندا ہے۔ وہ بھی کاغذ ہے، آ بھی کاغذ ہے، آ بھی کاغذ ہے، مشرق دا کاغذ ہے، نوائے وقت دا کاغذ ہے، جنگ اخبار دا کاغذ ہے، اور میرے بھائی قرآن دا بھی کاغذ ہے وہ بھی کاغذ ہے، وہ بھی کاغذ، وہ دی قدر ہو رہے، وہ دی قیمت ہو رہے، پر قربان جاواں اس کاغذ دی شان ہو رہے ہے تے کاغذ نسبت قرآن والے، ہے تے کاغذ نسبت قرآن والے، گل نسبت نہ بنی ہے، نہیں سمجھیا۔ ایک صحابی ہے، واقعہ مشکات وچ موجود ہے، جنگل چ جا رہا ہے، جنگل چ گیا، اگوں ایک شیر ملیا، کون ملیا؟ اور بولو شیرو کون ملیا؟ شیر ملیا، تے دوروں ویندا شیر نو تے آندا او شیرا جنگل دیا بادشاہ وا، اکھاں کھول کے تک لے، کان کھول کے سن لے، انا صاحب رسول اللہ، انا صاحب رسول اللہ، او جنگل دیا شیرا میں مکی تے مدنی سرکار دا غلام ہوں، میں مدنی سرکار دا ساتھی ہوں، انا صاحب رسول اللہ، میں جگاں دے پیر دا ساتھی تے صحابی ہوں۔ وہ صحابی آندا جدوں میں گل کہی نا، جیڑا شیر مینوں کھان آیا دم ہلان لگ پیندا، کدی اگے آوندا، کدی سجے آوندا، کدی میرے بھائی ادھر آوندا، کدی ادھر آوندا، میرا ڈیفینس کردا، میرا دفاع کردا، میریاں نوکریاں کردا، میریاں چاکریاں کردا، سارے جنگل وچ حفاظتاں کردا، جنگل دی سرحد عبور کرنا وا، تے مینوں او شیر انج ودیا کردا جویں مہماناں نوں میزبان ودیا کردے نے۔ میرے بھائی بابا جی آندے نے جس دم شیر اٹھایا پنجا، طاقت رہی نہ گائی، اور میں اصحاب رسول اللہ دا اتنی بات سنائی، تے واہ سبحان اللہ جس ویلے، تسی بھی آکھو سبحان اللہ، واہ قاری صاحب واہ سبحان اللہ جس ویلے سونا نام سنایا،
الٹا شیر سلامی ہو کر قدماں دے ول آیا وہ اتنا ادب درندے کیتا سیال کوٹ دیا درندیا موزیا گالیاں کڈن والیا ڈنگرا آنیا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی وہ جلدی سر قدماں وچ سٹیا جویں مرید سلامی ویکھ لے یہ نسبت مصطفی نبی دا تعلق ہے کہ صحابہ دا ادب جنگل دے درندے کرتے ہیں اور جنہ صحابہ دا احترام جنگل دے درندے کرتے ہیں انہاں صحابہ نو سیال کوٹ وچ گالیاں پیندیاں نے انہاں صحابہ نو پاکستان وچ تبرے ہو رہے نے سپاہی دی بیوی نو گالی نکلے مقدمہ ہے تھانے دار دی بیوی نو گالی نکلے مقدمہ ہے ڈی ایس پی دی جوائی نو گالی ملے مقدمہ ہے ڈی سی دے سورے نو گالی ملے مقدمہ ہے ضیاء الحق دے سوریاں نو گالی ملے مقدمہ ہے گورنر دے جوائیاں نو گالی ملے مقدمہ ہے پر جدا جی چاہے نبی دی بیوی نو گالی کٹے جدا جی چاہے پاکستان دے نبی دے دماغاں نو گالی کٹے جدا جی چاہے مصطفیٰ دے سوریاں نو گالی کٹے جدا جی چاہے مصطفیٰ دے صحابہ نو گالی کٹے وہ اج دے بعد اہل حدیث دی اجازت نہیں دین گے قانون کوئی گرفت کرے نہ کرے ملک دا حکمران یہ انتظام کرے نہ کرے ڈی سی یہ انتظام کرے نہ کرے انشاءاللہ اہل حدیث سن کر کے وکھان اور بولو اہل حدیث سن کر کے وکھان صحابہ نو گالی برداشت ہوئے گی ازواج مطہرات نو تبرہ برداشت ہوئے گا انہاں نو لمیا پالا جو ہوئے گا ویکھی جائے جڑا اج دے بعد میرے پیغمبر دی بیوی عائشہ صدیقہ نو آپ دے سوریاں نو جوائیاں نو گالیاں کڈے اج دے بعد تساں اجازت دینی بولو دینی کیوں اسی امن چاہنے ہیں بولو اسی کیوں ساڈے والوں تے فتنہ ہو سکدا لڑائی ہو سکتی کیوں جویں صدیق میرے سر دا تاج ہے ایویں علی بھی میرے سر دا تاج جویں فاروق میرے سر دا تاج ہے اور ایویں حسن بھی میرے سر دا تاج ہے جویں عثمان میرے سر دا تاج ہے ایویں حسین بھی میرے سر دا تاج ہے اور جویں عائشہ صدیقہ سر دا تاج ہے فاطمہ الزہرا میرے سر دا تاج ساڈے والوں تے سوال ہی پیدا نہیں ہوندا کہ فتنہ اور فساد برپا ہوئے ساڈے والوں گالی نکلے کسے دی گستاخی ہوئے کسے دی توہین ہوئے کسے دی تنقید ہوئے کسے صحابی تے تنقید ہوئے اساں تے ادب کرنا ہے احترام کرنا ہے توصیف کرنی ہے تعریف کرنی ہے شان بیان کرنا ہے مقام بیان کرنا ہے قرآن بیان کرنا ہے اس واسطے جدوں فتنہ اٹھے گا ادھروں اٹھے گا اور ڈی سی سن لے ضیاء الحق سن لے یہ فتنہ فساد تد ختم ہوئے گا کہ انہاں دے ماتمی جلوساں تے بازاراں تے پابندی لگائی جائے بولو پابندی جن پٹنا گھر بہ کے پٹے ساڈے والوں 12 مہینے ہی پٹے ساڈے والوں 10 دن کانوں پٹنا ہی 12 مہینے پٹ 12 مہینے پر گھر وڑ کے پٹ چاٹا باہر نہ کھلار اینا جلوساں تے پابندی لگائی جائے بولو پابندی روز قتل ہوندے نے لاہور کنے گھر سڑ گئے کنیاں دکاناں جل گئیاں اسی چاہنے ہاں کہ ملک وچ فتنہ فساد مک جائے بولو فتنہ فساد انہاں نو جلوساں دے کڈن دی اجازت دیتی جائے اب بولو تو صحیح ہاتھ کھڑے کر کے انہاں تے پابندی انہاں تے پابندی انہاں تے پابندی لگائی جائے انشاءاللہ نہ کوئی دکان سڑے گی نہ کوئی مکان سڑے میرے بھائی میں دس رہا تھا سیدہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جی اے اہل بیت وچ نہیں تھی نبی دا اہل بیت ہے ہی کوئی نہیں میں کسی نو منتا ہی نہیں
قرآن کی آندا یا نساء النبی، گل نسبت دی ہو رہی سی، یا نساء النبی، بابا سادی بھی کمال آندا میں ایک دن حمام میں چلا گیا، کتنے اینی کو مٹی ملی تے میں مٹی نو انج کر کے نک نہ لایا تے وچوں خوشبو آندے ہلے آئے، میں آخیا نہیں مٹی ہے تو مٹی گئی ہے تیرے چو خوشبو آتی ہے تے مٹی بول پی ہے، مٹی یہاں دی ستائی بول پی ہے، آندی ہے سن لے آندی کی ہے، آندی ہے بگفتہ من، بگفتہ من گلے ناچیز بودم، بگفتہ من گلے ناچیز بودم، ولیکن مدت باگل نشستم، جمال ہم نشین در من اثر کرد، وگرنہ من ہما خاکم کے ہستم، مٹی آندی ہے سادیا ہے تے میں مٹیاں پر میرے چو خوشبو اس واسطے آ رہی ہے، میں کئی دن تے کئی راتاں باغ وچ پھلاں دے کول رہ کے آئی ہاں، پھلاں دی صحبت دی وجہ تو میرے وچ خوشبو پیدا ہو گئی ہے، اور میں سر کو دیا پچھن دا حق رکھنا وا جے چند دن مٹی پھلاں کول رہے، مٹی وچ پھلاں دی خوشبو پیدا ہو جائے، ایسا صدیقہ 9 سال نبی دے کول رہے، او دے تے نبی دا رنگ کیوں نہ چڑھے؟ ایک مینو آندا اے یزدانی علی مرتضی دے کیا کہنے، میں بھی آخیا کیا کہنے، تسی بھی آکھو اوے علی میری سجی اکھ ہے، علی میرے سر دا تاج، او علی صفدر ہے، او علی حیدر ہے، او علی شیر بدر ہے، او علی فاطمہ دا شوہر ہے، او علی فاتح خیبر ہے، اور او علی حسنین دا پیدر ہے۔ کیا کہنے میں تے اگے تو کیوں آ جانا کیا کہنے؟ علی نو میرے نبی نے اپنے بستر تے ہجرت دی راتی سوایا، تے ویکھیا کڈی شان ہے اس علی دی، جیڑا نبی دے بسترے تے سو گیا، نبی دے، میں کیا کنے سال، سال تے نہیں، میں کیا کنے مہینے، مہینے بھی نہیں، میں کیا کنے ہفتے، ہفتے بھی نہیں، میں کیا کنیاں راتاں، میں ادھی پورا ادھی راتوں پیچھے تے نبی تریا تے ستا کی میں گواری میرا، چلو 2 ڈے 3 گھنٹے سو گئے، میں آخیا پیارے گل پیار دی کریا کر، جدو توڑ جو پیار دی لئی آ، وہ جیڑا علی نبی دے بسترے تے ادھی رات سویں او دی شان مننا کہ جیڑی ایسا صدیقہ نبی دے بستر تے 9 سال سویں اونوں گالیاں کرنا۔ آواز آندی ہے یا نساء النبی، قاری صاحب میرے کان چاندے نے قرآن سنا، خیر وین ادھروں سن لو قرآن ادھروں سن لو، یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی۔ تو 10,000 کافر عورت نے کلمہ پڑھ لیا، کتنے ہزار؟ سیرت دیا کتابیں لکھے ہے کہ اما جی ایسا صدیقہ نے 10,000 غیر مسلم عورت نو مسلمان کیتا، کہ او اما ایسا صدیقہ جن نے 50,000 طالب علماں نو سبق قرآن تے حدیث دا پڑھایا،
اما ایسا صدیقہ دے مدرسے 50,000 طالب علم پڑھیا اور کتاب و سنت کی تعلیم دیتی. او اما جی ایسا صدیقہ کو رضی اللہ تعالی عنہا تیری بیٹی دا رشتہ کرے تو، تیری بیٹی دا رشتہ کرے میرا قاری، تیری بیٹی دا رشتہ کرے میرے میر صاحب، تیری بیٹی دا رشتہ کرے او دا چاچا، تیری بیٹی دا رشتہ کرے او دا تایا، تیری بیٹی دا رشتہ کرے او دا بھرا، تیری بیٹی دا رشتہ کرے نائی، تیری بیٹی دا رشتہ کرے چوکیدار، تیری بیٹی دا رشتہ کرے کو کمی. اور صدقے جاواں جدوں اما ایسا صدیقہ دے رشتے دی واری آئی، نہ باپ نے رشتہ کیتا، نہ ماں نے کیتا، نہ چاچے نے کیتا، نہ تائے نے کیتا، خود خدا نے کیتا. کنے کیتا بولو؟ خود خدا نے کیتا. آخو سبحان اللہ. اور خدا نے رشتہ کیتا. میرے آقا فرماندے نے کہ میرے کول جبریل 3 رات آندا رہا. کنیاں رات؟ ادھر والے کنیاں رات؟ وہ نالا ایسے بیٹھے ٹھنڈے ہو گئے ہوں تو بچارا تھلے اترے ہے. 3 رات جبریل آیا میرے وقت کیا جی سارے. آقا علیہ السلام فرماندے نے کہ جبریل نے ریشم دا کپڑا لیا تے ریشم دے کپڑے ایسا پیاری ہے کہ انہوں لپیٹ کے تے خواب وچ میرے سامنے کردا سی. ایک رات بھی کیتا، دوجی رات بھی کیتا، تیجی رات بھی کیتا تے میں کپڑا انج طرح کھول کے تے میں ویندا سا تے میں ایسا تینوں پہچاندا سا تے میں آندا سا جے رب والوں ہو گیا تے ہو کے ہی رہے گا. تے ایک دن جبریل آیا تے آن کے آندا او محبوبہ یہ جیڑی ایسا ہے تیری دنیا دی بھی بیوی ہے تے آخرت دی بھی بیوی ہے. اور مینوں دسو ہن سارے سیال کوٹیو گج وج کے قیامت نو میرے نبی نے جنت وچ جانا ہے کہ نہیں؟ اچھی بولو. اور جنت وچ جانا، جنت ہے ہی نبی واسطے میں. جے نبی نہیں جانا تو میں جنت نو منتا ہی نہیں. میری گل سن لے، میرے نبی نے جنت وچ جانا ہے تے جبریل آندا ہے سونیا تیری اے آخرت دی بیوی ہے. نبی جنت وچ ہون گے تے ایسا جنتوں باہر کیویں رہے گی؟ آج جنوں جنتی مصطفیٰ آکھے، جنوں جنتی جبریل آکھے، جنوں جنتی خدا آکھے، جنوں جنتی رحمان آکھے، قرآن آکھے، انہوں جڑا دوزخی مندا ہے وہ شیطان ہے. کون ہے؟ جڑا تواڈے تے نہ بولے وہ بھی شیطان ہے. اور جڑا ایسا صدیقہ نو جنتی نہیں مندا بولو بولو پھر آکھو وہ شیطان ہے. کیونکہ جبریل آندا ہے، رحمان آندا ہے، قرآن آندا ہے، سادے قرآن. او اما ایسا صدیقہ کہو رضی اللہ تعالی عنہا. صدقے جاواں قربان جاواں تیری عظمت تو تیری شان تو. قرآن پڑھیا اللہ دے میں النبیو، قرآن سننا جے، النبیو اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اور نبی تواڈیاں جاناں تو زیادہ عزیز ہے. بھائی قرآن کے لفظوں والے غور کریا کہ گل محبت دی، پیار دی. النبیو اولا بالمؤمنین من انفسہم، مومناں نو جاناں نالوں زیادہ محبوب ہے. مومناں نو جاناں نالوں اچھا جے نبی محبوب ہوئے تے نبی دے گھر والے نہ دشمنی ہو سکتی ہے؟ بولو. نبی محبوب ہوئے تے نبی دے سوہرے جوائیاں نہ دشمنی ہو سکتی ہے؟ اور میرے بھائی ہائے آدھے کانٹ نو چومدا سی پیا ایک مجنو جہا، اے کیوں چومنے پیا؟ اے اتنے میری لیلا رہندی، میرا محبوب رہندا، مینوں انہاں کندھاں نال پیار ہے جتھے میرا محبوب رہندا. اور جے تیرا نبی کچھ لگدا ہوے تے ایسا صدیقہ بھی نہ تیری کچھ لگدی ہوے. جے نبی تیرا روحانی باپ ہے او ایسا صدیقہ روحانی ماں ہے. پر مومناں دی اونچی بولو کنا دی ہے؟ مومناں دی ماں ہے. جڑے مومن نے انہاں دی ماں نے، اور جنہاں دی ماں نہیں او مومن نہیں. ایسا صدیقہ نو جیڑا ماں نہیں منتا میں انہوں حلال دا ہی نہیں منتا.
اچھی بولو میں انہوں حلال دا قرآن نے آخیا وا ازواجہم امہاتہم یہ تے تہاڈیاں ماواں نے مومنے دیاں کناں دیاں چھری ماراں دیاں نہیں چھری ماراں دیاں تنگیاں دیاں چرخیاں دیاں مجھاں دے کلے پکان لگے روے بہادری ویخ جم لگ علی دے حصے آئے نک چ کوکا کن چ مرکیاں گل میں سنگل پائے پیروں میں گھنگرو بننے نے ہاتھ چ متیر کھڑی ہے ہاتھ میں بھنگ کا پیالہ پڑے میں آخیا کتنے پیڑ ہوئی ہے چھوٹا برا لگتا یہ علی کا احترام کر رہا اور یہ جہاں مال کو علی دا لگتا ہے کچھ بولو چرسیاں بھنگیاں داڑی نہ کوئی رشتہ ہے وے بولو تو صحیح ویخ لا ویخ لا ویخ لا ساڈے وال ویخ لا ازواج امہاتہم آکھو سبحان اللہ مومن نبی دیاں بیویاں تہاڈیاں ماواں نے تے جڑا ماں نو گالی کڈدا حلال دا ہولی آکھیا گیا مومنا دیا ماواں نے نبی دیا بیویاں مومنا دیا ماواں نے وازواج امہاتہم اور جڑا ماں نو گالی کڈدا حلالی پتر ہو سکدا نہیں ہو سکتا میرے بھائی آنا ایک اور مقام سنا دیواں صدقے جاواں آواز آندی ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما ترجمہ سن لو ان المسلمین والمسلمات بے شک مسلمان مرد تے مسلمان بیبیاں مسلمان مرد سے ابو بکر آئے عمر فاروق آئے میرے عثمان آئے علی مرتضیٰ آئے سارے صحابہ آئے والمسلمات صحابہ بھی آئیاں تے نبی دیاں بیویاں بھی آئیاں والمسلمات والمؤمنین قرآن کی کافیہ بندی یہ قرآن کی ہے انجے دیرے پھلاں دا گلدستہ قرآن کی ہے انجے دیرے موتیاں دیاں لڑیاں پروئیاں نے صدقے جاواں والمؤمنین والمؤمنات مومن مرد مومن بیبیاں والقانتین والقانتات بندگی کرنے والے مرد بندگی کرنے والیاں بیبیاں والصادقین والصادقات سچ بولنے والے مرد سچ بولنے والیاں بیبیاں والصابرین والصابرات پٹن والے مرد پٹن والیاں بیبیاں اچھا اور میں بھی چنگا پلا مسیطے بڑھیا سا امام والے جا بڑے میرا کی بن گیا وساندرین اگے کی ہے بولا بولا وسابرین جیڑا ادھروں آیا وہ نہ بولے وسابرین وسابر پٹن والے بندے پٹن والی جنانیاں اور ترجمہ صحیح نہیں اچھا وسابرین وسابرات چھریاں مارن والے بندے چھریاں مارن والی جنانیاں اجے بھی صحیح نہیں وسابرین وسابرات دڑب دڑب کرنے والے بندے دڑب دڑب کرنے والی جنانیاں اجے بھی صحیح نہیں نوحہ خانی کرنے والے بندے نوحہ بین پان والی جنانی اجے بھی صحیح نہیں
اللہ بھابیاں دے وس پیا مینوں تر نہیں دیندے فرمایا یزدان نے او ترجمہ کلام ربانی دا کر جو رحمان نے صاحب قرآن نو سمجھایا اگے انہیں صحابہ نو سنایا وصابرین وصابرات صبر کرنے والے مرد صبر کرنے والیاں عورتاں تو اپنا ترجمہ لیا میں اپنا ترجمہ لے آنا تو اپنی کتاباں لیا میں اپنی لے کے آنا تو فروع کافی لے کے آ میں بخاری لے کے آنا اصول کافی لے کے آ میں مسلم لے کے آنا استبصار لے کے آ میں ترمذی نسائی لے کے آنا اج فیصلہ کریں گے مطلب سچا تیرا کہ سچا میرا ہاں فیصلہ کر لیے رولا مکا دئیے جھگڑا مکا دئیے اللہ ذل جلال دی قسم آ گیا یا سانو ایمان والے لے جا یا ساری مسیطے آ جا جھگڑا مک جائے بولو جھگڑا مک جائے میدان کربلا کے ایک بچہ بچیا اچھی بولو میدان کربلا کے ایک بچہ بچیا بیبیاں بھی بچیاں پر بچہ ایک نہ کی ہے زین العابدین آخو رحمت اللہ اور زین العابدین میری اکھاں دا تارا وہ بھی میری اکھاں دا سن لا نا ذرا رل مل کے بہ جائیے کسی نتیجے پہ پہنچ جائیے زین العابدین دا بیٹا امام باقر دا بیٹا امام جعفر دا بیٹا موسیٰ کاظم دا بیٹا علی رضا دا بیٹا تقی دا بیٹا نکی دا بیٹا حسن عسکری دا پتر ہے جڑا ایسا وڑیا جنہیں نکلنا ہی نہیں ناڑ نہ نکل رہے ہیں ساڈے ہوں کو نکل سکتا میں ہوں عراق گیا آ 2 مہینے پہلے عراق گیا تے 5-7 امام دیکھا یہاں دے بھی تو ساڈے بھی لگتے ہیں تو ساڈے ہی ہوں مالے نہ مار لیں اور جی پیر عبد القادر جیلانی ہے ساڈا 11ویں واسطے یہ نہ کھولیا بھلے مان سیڈے نے اور اپنی برادری وچوں کوئی 11ویں والا پیر بھی نہیں لبا بھابیاں کو کھویا نالے سانو اکھاں وکھاوندا نالے ساڈے نا دی 11ویں اکھاں بلے بھلیا مان صاحب اس طرح سن لو بغداد میں گیا اوتھے بھی گیا جتھے امام حسن عسکری تے نقی تے امام غائب تینوں اماماں دیاں جتھے قبر نے ایک تو قبر ہی کوئی نہیں نا تو جی سوراخ سے بڑے ہیں کتنے اسی اتنے گئے اس شہر کا نام ہے سامرا میں ویسے بغداد بھی گیا کوفے گیا میں کربلا گیا بابل گیا مدائن گیا خطیب ملت میں راسن کو ساتھی اور بھی نال سن انہوں کی قیادت گئے کہ وہ سامرا بغداد تو کوئی 125 کلومیٹر دور اتنے گئے تو جہاں اس نے مجور سی نا وہ بھابی سی بولو بچوں اللہ ذل جلال کی قسم بچوں بھابی اچھا آخیا کہڑی موری چ وڑیا تا امام تو سانو پھڑ کے نا اتوں لے گیا ادھر ایک گنبد جیسی شاید تصا بھی گئے ہو تے کو گیا اتنے گئے ایک مسلا ایک مجور نے واہ کٹا گیا مجور تو انہیں مسلا بچایا تو ایڈا کچھ سوراخ بچوں چوہا نہ لگے سانو آدھا عربی آدھا ایتھے امام صاحب بڑے ایتھے امام صاحب بڑے نے علامہ صاحب فرما نے انہیں نکلنا کدوں آدھا نکلے تو صحیح جتیاں مار کے بیچنا مار دیا گیا جدھر وہ باہر نکلا ساری تو دکان بند ہو جانی ابھی انہوں نکل دینا خدا دی قسم ہے میرے ہاتھ میں قرآن ہے رب دا آندا جی ساڈے اندیاں نکلے تو جتیاں مار مار کے بیچنا مار دیا گیا وہ یہ تیرا حال ہے میرے بھائی میں دس لیا گل دور نہ جاوے کہ حضرت زین العابدین یہاں دا بیٹا باقر یہاں دا بیٹا جعفر یہاں دا بیٹا موسیٰ کاظم یہاں دا بیٹا علی رضا یہاں دا بیٹا تقی نقی حسن عسکری آنا ذرا رل کے بہ جائیے تو یہاں کو پوچھ لیجیے یہاں کو پوچھنا یہاں اماماں نے کربلا دے شہیداں دا گھوڑا کڈیا بولو
تابیا کڈا کٹ کے بولو تابوت کڈیا دل جناب کڈیا اور دل دل کڈیا اور دل دل کڈیا علم کڈیا مہندی کڈی مہندی وہ ٹبر ہی کملے آتا ساڈیاں بیبیاں بھی ہاں نہیں پینا مہندی نہیں لگی گل سنو ایک ساڈے جاگر آ گیا آندا کر دلا چلا سو گئیاں سن قاسم دی شادی رچائی کی لاشاں پئیاں نے قاسم دی شادی رچائی حسن کہہ گئے سن اور میرے حسین ویر اپنی بیٹی دا نکاح سکینہ دا میرے بیٹے قاسم نہ کر دے ہن مینوں دسو ہاں سیال کوٹیو ہسیا جے نہ تے رویا جے بھی نہ وچکار ہی رہیا جے مینوں ایمان نہ دسو ہاں کہ بھراواں دیاں لاشاں پئیاں نے پتراں دیاں لاشاں پئیاں نے بھتیجیاں دیاں لاشاں پئیاں نے چاچیاں تایاں دیاں لاشاں پئیاں نے تے حضرت حسین نو شادی کوئی سجدی ہے او بولو او قاسم دی شادی سجدی ہے او اپنی بیٹی سکینہ دا نکاح سجدا سامنے 70 لاشاں پئیاں تے مہندی گھولی گئی لے پانی لبدا نہیں پینوں تے مہندی تے پانی کتھوں لبائی اور چلیا گل سے دس پانی تے 3 دن پین نہیں لبا تو مہندی گھولن کتوں لب گیا ایمان نہ دسو تے دوجی گل ہے جنہ دیا لاشاں گھر دیا پہ ہون مہندیاں سجدیاں مہندیاں سجدیاں مہندیاں سجدیاں ویاہ سجدے نکاح سجدے تینوں سچ ملے گا اہل حدیثاں دی سٹیج تو ملے گا گپ گپ ملے گی تے ایمان واریاں تو ملے گا میرے بھائی یاد آیا یہ سارے امام کو پوچھنے آئے ماتمی جلوس جی امام کو ثابت ہے تو ایک گھوڑا کرنے سال 50 لے کے آئے تو 50 کھوتے بھی لے کے آئے بھاوے میرے کسی کمیار نہ ٹھیکہ کرنا پڑے آنا یا من لے یا منا لے یا ساڈا بن جا یا سانو بنا لے کوئی ایماندار زہر دا پیالہ پی لے گا یہ نہ امامہ تو ثابت کروا سکے گا نہیں کروا سکے سن وَأَزْوَاجُهُمْ أُمَّهَاتُهُمْ اے ماواں نے مومناں دیاں تے اس ماں دے کھٹے اودوں بھی منافق پئے سن اج بھی منافق پئے بولو اودوں بھی منافق پئے سن اج بھی غزوہ بنی مستلق لو میرے وال ذرا تک لیا جے غزوہ بنی مستلق آقا نے تیاری کی تھی 3000 صحابہ تیار ہو گئے میرے وال تک لو کافران دیا فوجاں 24,000 دیا نے گئے نا تے رب نے فتح دیتی گج کے بولو رب نے فتح دیتی یہ سفر میں قرہ پایا بیویاں دا اما جی عائشہ صدیقہ دے نام نکلا واپس آ رہا لشکر آدھے راہ رات پی گئی پڑاؤ ڈال دیتا سیال کوٹ یا ہم دھیان نہ سنی تے میں فیصلہ تیرے تے سٹ دینا رات پی گئی لشکر اتر گیا ادھی رات دا ٹائم ہویا اما جی ایسا صدیقہ اٹھی آخو رضی اللہ تعالی عنہا قضائے حاجت واسطے قافلے تو دور نکل گئیاں تے میرے بھائی قضائے حاجت تو فارغ ہوئیاں تے واپس آدھے گل وچ ہار پایا اینج ٹویا نا تے ہار کے تے لڑی ٹوٹ کے ڈگ پیا تے ہار اپنا ہی نہیں سی بہن اسماء دا سی رضی اللہ تعالی عنہا دا ایویں فکر پیدا ہویا بھی بن کی گیا ہے ہار لبدیاں رہیاں اب بولو سیال کوٹیو ہار ایسا صدیقہ اما جی ولیاں دی ماں صحابہ دی اور ولیاں دی ماں صحابہ دی ماں قیامت تک دے مومنہ دی ماں ہار گواچ گیا لبدا نہیں اور ٹیویاں والیا امیاں جی ہار لبدا تے لبدا لبدیاں نے لبدا لبدیاں ادھر والے بولو لبدیاں نے لبدا اے ساڈے ولی سب کو جاندے نہیں
سب کچھ جاننا کی اکل ٹکانے نہ ہوئے تو ولی بن جانا یہاں کا ساڈا نہیں ایک ولی بیوی آتی ہے جاؤ ہلدی لیا دو کی لیا دو 2 روپیے بیوی نے دیتے تے ہلدی لین چلا گیا بھنگ کا پیالہ نے پیتا سی بچارے نے جا کے انہوں آتا انہیں پوری چ ہلدی پا دیتی تے بیوی نے ہاں جی اگ کے دھری ابلتی سی پی ہلدی لے کے واپس آتا تو پیشاب آ گیا راہ چ پیشاب بہ گیا نا تو پیشاب سے جگ جگ تو آئی جاتی ہے انہیں سمجھا ہلدی پی ابلتی وہ پوری کھول کے آتا ابل نہیں پی ہلدی کی پوڑی اتنے ڈول کے نا گھر آیا تو سوانی آتی ہے ہلدی آدھی ابلتی تھی پاؤ اور جنہ بھی اینی ٹکانے ہوش ہے بھابی انہوں ولی من سکتے ہیں بولنا دس یہاں خبر کی دینی نہیں غیب دیا جنہوں اپنے آپ کی خبر نہیں میرے بھائی اما جی لبدیاں کردیاں میرے بھائی ہار نہیں لبدا تے قافلہ تر پیندا ہے ایک گل میں یہ بھی پوچھنی چاہوں رب دا واسطہ دے کے لڑائی نہیں ہو جھگڑا نہیں ہو جھگڑے تے اسی مکان آنے ہاں تیری خیر خائی ہمدردی واسطے آنے ہاں وہ ایسا صدیقہ کائنات ایسا صدیقہ ام المومنین ایسا صدیقہ نبی دی بیوی ایسا صدیقہ ولیاں دی ماں ایسا صدیقہ صحابہ دی ماں ایسا صدیقہ سارے کائنات دے مومناں دی ماں گم ہوئی چیز نہیں لبدی تیرے ولیاں 14 تب کتوں روشن ہو گئے آنا دوستو رل مل کے سر جوڑ کے کسی نتیجے سے پہنچ جائیے کہ اس لشکر وچ مصطفیٰ بھی ہے اس لشکر وچ صدیق بھی ہے اس لشکر وچ میرا فاروق بھی ہے اس لشکر وچ میرا عثمان بھی ہے بڑے بڑے صحابہ میں کسی نو پتا نہیں کہ ایسا اونٹ تے بیٹھی ہے ایسا نہیں بیٹھی ایسا صدیقہ دا ہار گم ہو گیا یا لب گیا یا نہیں لب گیا نبی نو بھی پتا لگا ایسا صدیقہ نو ہار گواچا لبدا تے تینوں 14 تب کتوں لب جاندے نے سب فراڈ ہے سب جھوٹ ہے سچا ہے اللہ ذوالجلال دی قسمیں تے مسلک اہل حدیث سچا اسی آنے لکی چھپی چیز دا علم اللہ دے علاوہ نبی نو بھی نہیں تے نبی دیاں بیویاں تے صحابہ نو بھی نہیں اج جے کسے نو علم ہے تے دسو اسلم قریشی کتھے وے 3 سال 4 سال جو ہے نے گم ہوئے نو اخباراں کالیاں ہوئیاں نے ریڈیو چ اعلان ہو رہے نے صدر گورنر پریشان ہے 50,000 روپے دا انعام ہے تے کیوں نہیں تواڈے کو موئے زندہ ولی دس دے اسلم قریشی فلان جگہ اور کوئی ماں دا لال دس سکدا میرے بھائی سن لے ذرا اما جی واپس آندیاں نے تے حدیث پاک اندر موجود ہے ویکھیا قافلہ نکل گیا جتوں گئیاں نے اوتھے لیٹ گئیاں رات دا ٹائم ہے خیال آیا کہ پیچھے صفوان بن معطل آخو رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر نے مقرر کیتا پیچھے پیچھے آئی قافلے والیاں دی جیڑی چیز گم ہو گئی انہوں اٹھا کے قافلے تک پہنچا دینی فرماندیاں نے میں اسے نیت تے لیٹ گئی کپڑا اتنے لے لیا پردے دیاں ایتاں نازل ہو چکیاں نے تے فرماندیاں نے لیٹی لیٹی اکھ لگ جاندی ہے ادھروں میری اکھ لگ جاندی ہے ادھروں پاؤں پھٹن لگ پیندی ہے ذرا ذرا چاننا ہو جاندا ہے تے ادھروں صفوان بھی کتے آ جاندا ہے صفوان نے ذرا ہنیرا ہی ہے تھوڑی تھوڑی چاننے تے روشنی ہو رہی ہے مینوں دیکھدا ہے چہرے تو کپڑا ہٹیا ہے تے ویکھ کے تے سمجھ گیا اے تے اما صدیقہ ایسا رہ گئی ہے تے صفوان نے اٹھایا نہیں صفوان نے چھیڑیا نہیں صفوان نے قریب آ کے ہاتھ لایا نہیں حدیث اندر موجود ہے کول کھلو کے تے آندا انا للہ و انا الیہ راجعون
یہ اچھی اچھی پڑھدا اما جی فرماندیاں نے میری اکھ کھل جاندی ہے تے میں آنی ہاں وے صفوان میں کافے تو پیچھے رہ گئی ہاں اونٹ بٹھا دیندا میں اتنے سوار ہو جانی ہاں اگوں نکیل پکڑ لیندا اسی تر پینے ہاں دوپہر لگی ہے اگے جا کے وہ پہلا لشکر ایک جگہ تے پڑاؤ ڈال رہا ہے جگاں دے پیر پریشان نے اجے وہ لشکر بیٹھا ہی ہے تے اسی بھی اپڑ گئے ہاں اللہ اللہ جدوں اسی پہنچے ہاں عبداللہ بن ابی تے اودے ساتھی بھی اس لشکر وچ نے انہاں جدوں ویکھیا نا کہ عائشہ صدیقہ تے صفوان کلے لگے آوندے نے اے عبداللہ بن ابی جاندا ہے او اے ویکھو ہنیر کی پی گیا عائشہ جے چنگی ہوندی تے پیچھے کیوں رہ جاندی نعوذ باللہ ثم نعوذ باللہ طوفان مچ جاندا ہے آندھی چل پیندی ہے چکر وگ جاندے نے بدتمیزی دا طوفان برپا کر دیتا جاندا ہے گھر گھر چرچے کردا ہے گلی گلی شور مچاندا ہے قافلہ مدینے چ پہنچ جاندا ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم میرے علم وچ کوئی گل نہیں پتہ نہیں ہو میں نہیں سمجھی مدینے چلی جانی ہاں گھر چلی جانی ہاں تے مینوں کوئی علم نہیں مینوں کوئی پتہ نہیں کچھ دن لنگ جاندے نے تے میں قضائے حاجت واسطے رات دے ہنیرے وچ مستاں نوں لے کے تے جانی ہاں پئی باہر جان لگی ہاں راہ وچ جاندے ہاں مستاں نوں ٹھیڈا لگدا تے ڈگ پیندی ہے جدوں ڈگدی ہے تے اٹھدی آندی ہے تائی سا مستا تو تباہ ہو جائے وے مستا تو غرق ہو جائے وے مستا تیرا بیڑا تباہ ہو جائے میں آکھیا نہیں امی مستا تیرا پتر تے بڑا نیک ہے مستا تے بدری صحابی ہے انہوں کیوں بد دعاواں دے رہی ہیں تے مایوں میں مستان دیے نی پولیے عائشہ نی پولیے عائشہ تینوں کی پتہ ہے مدینے چ کی طوفان اٹھیا ہے تیرے متعلق لوگ کی باتاں کردے نے تیرے متعلق لوکاں نے کی داستاناں جوڑ لیاں نے میں گل جدوں سنی اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم مینوں کو قسم مینوں قضائے حاجت بھی یاد نہ رہی میں تے انی بولی ہو گئی میں تے ڈگدی ٹہندی گھر نوں آ گئی آن کے تے منجی نوں مل کے لیٹ گئی میں تے منجی نہ منجی بن گئی مینوں غم نال فکر نہ بخار ہو گیا مینوں تیز بخار ہویا دن بھی روندے رات بھی روندے گزر گئی ہے آواز آندی ہے اے ایسا بن کی گیا ہے اے ایسا تو کنا چوٹیاں بلندیاں تے پہنچی ہے اج تیرے نہ ہو کی گیا ہے اور دوست اصل گل ہے کہ جڑے منافقاں دے ٹبر نے اے اج دے صدیق دے کھتے نہیں پے صدیق دے گھرانے دے کھتے نہیں پے صدیق دے خاندان دے کھتے نہیں پے اس وقت دے منافق بھی صدیق دے خاندان دے کھتے پے اج بھی انہاں منافقاں دی اولاد صدیق دے خاندان دے کھتے پئی ہے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں دن بھی رو کے گزارنی ہاں رات بھی رو کے کٹنی ہاں تے اللہ دے رسول جڑے ایک منٹ بھی کدی اگا پیچھے نہیں ہوئے ہن کئی دن لنگ جاندے نے دوجیاں بیویاں ول سون لگ پے نے تے اوندے نے نا باہر بوئے چ کھلوندے نے تے باہر دروازے چ کھلو کے آندے نے کئی فاتی گیا ایسا تو نہیں ایسا تیرا کی حال ہے اگے میں بیمار ہو جاندی ذرا طبیعت خراب ہو جاندی اللہ دے رسول قربان ہون نو تیار ہو جاندے ہن مینوں بخار بھی ہے میں دن رات رو رہی ہاں تے دوروں ہی کھلو کھلو کے پوچھ کے تر جاندے نے کئی فاتی گئے ایسا تیرا کی حال ہے تے میں اکثر بھی اللہ دے رسول میرا چنگا نہ پہلی محبت رہی ہے نہ پہلے الطاف رہے نے نہ پہلے عنایات رہے نے نہ پہلی مدارات رہی ہے نہ پہلی الفت رہی ہے نہ پہلی رافت رہی ہے نہ پہلا پیار رہا ہے نہ پہلی رواداری رہی ہے نہ دلداری رہی ہے نہ خبر گیری رہی ہے میرے بھائی دوروں دوروں چڑیاں چڑیاں اکھاں پریشان چہرہ تے اگا علیہ السلام پوچھتے نے ایسا کی حالی تے میں بھی رو کے آندی اللہ دے رسول چنگا حال ہے تے جگاں دے پیر چلے جاندے پھر کدی کدی آ جاندے ایک دن آئے نا تے میں اپنے ذہن چ ایک گل بنائی کہ اللہ دے رسول نو پیار میرے نال بڑا تے میں اج اونجی آنی ہاں وے اللہ دے رسول جے تہاڈی طبیعت ٹھیک نہیں تے مینوں پیکے جان دی اجازت دے دیو خیال میرا اے سی میں پیکے جان دی اجازت منگاں گی
تے اللہ دے رسول نے کیڑی دینی ہے؟ میں آخیا اللہ دے رسول تہاڈی طبیعت بھی ٹھیک نہیں تے میری بھی ٹھیک نہیں، میں پیکے ہی نہ چلی جاواں تے میرے آقا فرماندے نے ایسا جا چلی جا، ایسا جا چلی جا۔ فرماندیاں نے خدا دی قسم مینوں تے امید ہی نہیں سی، میں انج سمجھیا جویں اللہ دے رسول اگے انتظار کردے نے اے گھروں جائے تے مینوں اطمینان ہوئے، آکھیا جا ایسا چلی جا، جا چلی جا۔ فرماندیاں نے جدوں اللہ دے رسول نے اے کہا میرے پیروں تھلوں زمین نکل گئی، میرا کلیجہ پھٹ گیا، جہان میرے واسطے ہنیر بن گیا۔ میں اٹھی نا، اٹھ کے تے اپنے باپ صدیق دے گھر چلی گئی۔ اگے جدوں گھر گئی تے ماں ام رومان بھی روندی ہے، باپ جمن والا صدیق بھی رو رہا ہے، منجیاں تے پے نے۔ او جدی تھی نہ اے جی گل بن جائے میرے بھائی، او دی زندگی فرقہ دی زندگی ہے۔ میں گئی، میں جا کے چار پائی تے لیٹ گئی، دن بھی روندیاں کرنیاں، رات بھی روندیاں گزارنیاں، کچھ دن انج ہی لنگ جاندے نے۔ فرماندیاں نے ایک مہینہ لنگ جاندا ہے، غماں دے پہاڑ ٹوٹ گئے نے، دن بھی راتاں بن گئیاں نے، ایک مہینہ گزر جاندا ہے تے دوپہر لگی ہے، جگاں دے پیر ایک دن آ گئے نے، ساڈے گھر آ گئے نے تے میں منجی تے بیمار پئی ہاں، نہ مینوں کھان سجدا ہے نہ مینوں پین سجدا ہے۔ اور جیڑی عزت تے داغ لگ جائے، جیڑی عصمت تے داغ لگ جائے، کھان پین بھل جاندا ہے۔ میں منجی تے پئی ہاں، انج میں سک کے حریر ہو گئیاں تے منجی تے آ گئے آقا علیہ السلام ہی بیٹھ جاندے نے، آقا آ کے بیٹھ جاندے نے، ابو بکر صدیق میرے باپ بھی آ گئے، ماں جمن والی ام رومان بھی آ گئی تے آقا علیہ السلام پوچھتے نے اے ایسا کی حال ہے؟ میرے آنسو تھمدے نہیں، میرا رون مکدا نہیں۔ آقا علیہ السلام فرماندے نے اے ایسا گل ایک سن لے۔ فرماندیاں نے میں کب جانی ہوں؟ آقا فرماندے نے ایسا گل سن لے، جے کتے گناہ کاری بیٹھی ہے، جے کتے غلطی کاری بیٹھی ہے، ایسا جے کتے ہنیر ماری بیٹھی ہے۔ اور نبی نو دیکھو علم غیب جونا تے مہینہ روندیاں ایسا صدیقہ کیوں گزار دیاں؟ فرماندے نے نہیں ایسا جے کتے غلطی کاری بیٹھی ہے۔ لفظ سن لے ذرا، حدیث الفاظ نوٹ کرن والے نے۔ فرماندے نے ان کنت علمت بذنب، ان کنت علمت بذنب فتوبی اللہ۔ ایک اور رات لفظ نے ان کنت علمت بذنب فاستغفری وتوبی اللہ۔ نہیں میری ایسا جے کتے غلطی ہو ہی گئی ہے تے توبہ کر لے، استغفار کر لے، اللہ معاف کر دے گا۔ تے فرماندیاں نے جدوں میرے آقا نے آخیا تے میرا کلیجہ منہ نو آ گیا، میرے واسطے تے کائنات اندھیر ہو گئی۔ میں آخیا اللہ دے نبی نو اجے بھی کچھ شک جاپدا ہے تے میں آخیا نہیں ماں جمن والی ہے، میری صفائی دے دے۔ ماں انکار کر دی ہے، نیتی ہے ماواں دیاں صفائیاں کون مندا ای؟ وے میرے باپ صدیق میری صفائی دے دیو۔ باپ آندا نیتی ہے پیووں دیاں صفائیاں کون منگدا ای؟ تے آندیاں نے اللہ دے رسول جے میں آپ صفائی دیواں تے میری صفائی کنے مننی ہے؟ میں تے اج وہی کہنی ہاں جو یوسف علیہ السلام دے باپ یعقوب نے کہا سی۔ کی آندے نے؟ فرماندے نے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ جناب یعقوب علیہ السلام فرماتے ہیں انما اشکو بسی، انما اشکو بسی وحزنی الی اللہ، انما اشکو بسی وحزنی۔ جو یعقوب نبی نے کہا ہے تو فرماندیاں نے میں جواب دیتا، ادھر میرے پیغمبر علیہ السلام دا رنگ بدل جاتا ہے، منجی کڑ کڑ کرن لگ پی ہے، چہرے تے پسینہ موتیاں وانگو بکھر جاتا ہے۔ تے فرماندیاں نے مینوں یقین ہو گیا اللہ دے رسول تے وحی نازل ہو رہی ہے۔ تھوڑی دیر گزردی ہے، اللہ دے رسول اکھاں کھول دینے، اکھاں کھول دینے تے نال فرماندے نے اب شری یا عائشہ تو، اب شری یا عائشہ تو، ہائے قربان جاواں اب شری یا عائشہ تو۔ سن لے ادھر والیا، سامنے والیا، کھبے والیا، ادھر والیا، ادھر والیا، گلیاں کوچیاں والیا، سن لے انٹیاں
آقا فرماندے نے اب شیری عائشہ تو فگل بریا کلا نہیں میری پیاری عائشہ سن لے تے خوش ہو جا اج عرشاں والے خدا نے تینوں بری کر دتا ہی ادھر جبریل آ جاندا جبریل قرآن لے کے آ جاندا جبریل کی آندا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم اگلی گل سن لینا ذرا تو پھر فیصلہ کرنا یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما کانوا یعملون یومئذ یوفیہم اللہ دینہم الحق ویعلمون ان اللہ والحق المبین الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم الخبیثات للخبیثین ناپاک عورتاں ناپاک مرداں واسطے میں گندیاں بیبیاں گندیاں مرداں چکلے دا مال چکلے والیاں واسطے موٹے دا مال موٹے والیاں واسطے حرام دیاں بیبیاں حرام زادیاں واسطے ناپاک عورتاں ناپاک مرداں واسطے او بھنگیاں تے شرابیاں تے بھنگیاں واسطے ٹبی بازار دا مال ٹبی بازار دے ٹھیکیداراں واسطے والطیبات للطیبین آکھو سبحان اللہ والطیبات للطیبین والطیبات للطیبین ٹبی بازار دا کوئی ٹھیکیدار ہے آئے نوٹ کر لے والطیبات للطیبین پاک بیبیاں پاک مرداں واسطے نبی پاک بولو نبی ماں دے پیٹ وچ پاک پیدا ہویا پاک جوان ہویا پاک نبی بنیا پاک معراج نو گیا پاک مکے وچ نبی پاک ہے مدینے وچ نبی پاک ہے اج قبر وچ پاک ہے کل خدا دے دربار وچ پاک اٹھایا جائے گا جے نبی پاک ہے تے عائشہ صدیقہ پاک اولئک مبرؤون مما یقولون لا فیصلہ خدا بندیا اللہ فرماندے نے جو بکواس کردے ہو جو تبرے کردے ہو جو لان تان کردے ہو جو انہاں گالیاں کڈدے اولئک مبرؤون مما یقولون او قیامت تک دے بد زبانوں بد لگانوں سن لو تہاڈیاں گالیاں کولوں اے بری نے تہاڈے حملیاں کولوں محفوظ نے تہاڈے عیباں کولوں پاک نے تہاڈے الزاماں کولوں پاک نے تہاڈے بہتاناں کولوں پاک نے تہاڈیاں گالیاں کولوں محفوظ نے اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم وقت بڑا ہو گیا یار صحبت باقی دعا کر لو محبت الحمدللہ رب العالمین بھائی کوئی وہابی بغیر دعا دینا اٹھے بھلا کے بات تو للمتقین